مسلسل چوتھے دیہاڑے پٹرولیم مصنوعات مہنگی، پٹرول 4 روپے 40 پیسے فی لیٹر مہنگا، ڈیزل دی قیمت وچ 3 روپے 62 پیسے اضافہ، پٹرول دی نویں قیمت 331 روپے 52 پیسے ہو گئی۔ فی لیٹر ڈیزل دی قیمت 378 روپے 66 پیسے مقرر۔ نویں قیمتاں دا اطلاق 24 جولائی تک لئی ہووے گا۔ رواں ہفتے پٹرول تقریباً 17 روپے تک مہنگا ہو چکیا۔ قیمتاں ودھن تے صارفین غصے وچ آ گئے۔ فتنہ الہندوستان دے خلاف ٹارگٹڈ کارروائیاں پوری قوت نال جاری رہن گیاں۔ دہشت گردی تے سہولت کاراں دا مکمل خاتمہ کراں گے۔ سیکیورٹی فورسز دی مسلسل کوششاں تے عوام دی مستقل حمایت نال بلوچستان وچ دیرپا امن قائم ہووے گا۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا دہشت گردی دے بنیادی ڈھانچے نوں ختم کرن دا پختہ عزم۔ جی ایچ کیو راولپنڈی وچ نیشنل ورکشاپ بلوچستان دے شرکاء نال خطاب وچ فیلڈ مارشل نے آکھیا، غیر ملکی سپانسرڈ پراکسیز نے مسلسل بلوچستان وچ تشدد نوں ہوا دین دی کوشش کیتی۔ مسلح افواج عوام دی حمایت نال ایہناں مذموم کوششاں نوں ناکام بناوے گی۔ امریکہ دا ایران اتے وڈے پیمانے اتے حملے کرن دا اعلان۔ ٹرمپ نے حوثیاں نوں حملے نہ کرن the final warning دے دتی۔ صدر ٹرمپ نے نیوز ویب سائٹ ایکزیوس نال گل بات وچ آکھیا، ایران مذاکرات کرنا چاہندا ہے، مگر فی الحال کسے معاہدے تک اپڑن لئی تیار نہیں۔ ایران اتے حملیاں وچ اسرائیل دی شمولیت نال شدید نتائج سامنے آن گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی یمنی حوثیاں نوں آخری وارننگ، دوبارہ حملے دی صورت وچ ایران نوں ذمہ دار ٹھہران دا اعلان۔ دوجے پاسے ٹرمپ نے سعودی ایٹمی معاہدے دے اگلے ہی دن نویں شرط رکھ دتی۔ سول جوہری معاہدہ سعودی عرب دے ابراہیمی معاہدے وچ شمولیت نال مشروط کر دتا۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین لیوٹ نے آکھیا، سعودی عرب ابراہیمی معاہدے وچ شامل نہ ہویا تے جوہری معاہدہ ختم ہو جاوے گا۔ امریکہ ایران کشیدگی وچ شدت آ گئی۔ امریکی فوج دی ایران اتے بمباری، تازہ حملے وچ جزیرہ قشم اتے دھماکے۔ امریکہ نے میزائل دے ذریعے ساحلی علاقے سوزو نوں نشانہ بنایا۔ خوزستان، ہرمزگان تے بوشہر وچ نشانہ بنے۔ ایران عراق بارڈر کراسنگ شلمچہ گزرگاہ ٹرمینل دے نیڑے وی میزائل حملہ، دو افراد شہید، 11 زخمی ہو گئے۔ ایران دی وی جوابی کارروائی، کویت وچ تن امریکی اڈیاں نوں خودکش ڈرون نال نشانہ بنایا گیا۔ اردن وچ امریکی میزائل دفاعی نظام، ریڈار تے ہیلی کاپٹرز ہینگرز نوں نشانہ بنان دا دعویٰ۔ بحرین وچ وی حملے۔ بھارت وچ نوجواناں دا احتجاج دلی توں نکل کے دوجے شہراں تک پھیل گیا۔ ممبئی، گوا، پٹنہ تے کیرالا وچ وی ہزاراں طلباء سڑکاں اتے۔ امتحانی پرچے لیک ہون اتے مودی دی نوٹس نوں ناکافی قرار دے دتا۔ بھارتی وزیر تعلیم دے استعفے دا مطالبہ زور پھڑ گیا۔ نوجواناں دی تنظیم کاکروچ جنتا پارٹی دا آکھنا ہے، اتوں لے کے تھلے تک نااہل لوک بیٹھے نیں۔ ویرات کوہلی نے آکھیا، طلباء دے مطالبات نوں سنجیدگی نال سننا چاہیدا ہے۔ اداکارہ شبانہ اعظمی احتجاج وچ اپڑ گئیاں، فیض دی نظم سنا کے نوجوان۔ محکمہ وائلڈ لائف دی لاہور سنے مختلف شہراں وچ کارروائیاں۔ شیر دا بچہ، اڑیال، کالا ہرن، چٹا مور دی حنوط شدہ ٹرافیاں برآمد۔ 10 ملزمان توں 5,60,000 روپے جرمانہ وصول۔ کامن ویلتھ گیمز دی افتتاحی تقریب اج گلاسگو وچ ہووے گی۔ تقریب وچ کنگ چارلس، ملکی تے برطانوی وزیر اعظم شریک ہون گے۔ پاکستانی دستے دی قیادت ارشد ندیم کرن گے۔